میں ادھر گل کرتا پیا بھی مینو اتوں نہ دسی اتنے حسن نہیں ہے جڑا بند آئی حسن میں گئی اتنے جمعے تے اس مینو می ریکارڈنگ دیتی رضا صاحب والے انہاں دی بہن نو جو کتی ماں دے پتر بغیرت دلے ایک گالی دے حقدار ہیں جویں حضرت صدیق اکبر سرکار نے فرمایا جا چوس لے تو لات کی شرم گاہ یا چوس لے تو لات کی شرم گاہ تو آکھدا ہے کہ اسا اس تے نبی سونے دا ساتھ چڑھ یار میں تو ایک گل کردا پیا سب دے تسا انصاف کرا استاد دے کول اس ٹائم انصاف کرا لو استاد صاحب ساری اس بارے میں وضاحت کر کے گئے لانتی نا مراد کٹڑو پہ اے لوکاں نو گمراہ کردے پے نے خام خاد اعتراض کردے پے نے اعتراض دے کوئی قائل کوئی نہیں نا مراد لانتی نو جواب لونا ہے نہیں اس بارے استاد وضاحت کیتی اس معاملے استاد وضاحت کیتی استاد ساری وضاحت کر کے گئے میری اگلی گل سن لو تو سب جادو والی سنی نا دو توڑ تو سن لو نا جڑا دنا بھی حق بیانی بات کو پتہ پٹو کے پے نادن میاں جڑا استاد نے اے گل کردے نا بھئی وڈے حضرت صاحب ولی نا صرف جادو دی وجہ نال کردے آپ دے اوتے جادو ہوئے ہوئے جادو وہ ساری کیتی کردے پانی چ پھیر دین جادو دے نال ہے تے اچھا اور سنو اور جادو دی وضاحت سن لو بھئی جادو کی بندا ہے کیا ثابت ہوندا ہے یا نہیں ہوندا جو ثابت ہوندا ہے کس درجے دا ہوندا ہے کتنی حد تک جادو جا سکدا ہے کتنی حد تک نہیں جا سکدا کیڑے بندے تے حملہ کر جاندا ہے کیڑے تے دا حملہ ناکام ہے اچھا اور میری یار تو سنو اور میں سوال اسی ایک چھوٹا جہا نال تسا جواب لائی آوڑا تاکہ گل جڑی اگر جلدی جلدی ٹری جائے مینوں یہ دسو ایک پاسے او رب رحمان دوسرے پاسے او شیطان طاقت رب رحمان دی زیادہ ہے یا شیطان دی رب رحمان دی شیطان دی تھوڑی ٹھیک ہے بجائے ہر بندہ گھٹ تو گھٹ جٹ تو جٹ وہ بھی جواب دے سی عالم فاضل ولی وہ بھی جواب دے سی ساڈے ورگے بیٹھے جڑے بے وقوف لوگ وہ بھی جواب دے سن جواب آ کے بندا ہی ہوئے کہ رب رحمان دی طاقت زیادہ ہے شیطان دی گھٹ ہے اچھا ہن اگلی گل تے آؤ اگے آ گیا رب رحمان دا بندہ ٹھیک ہے رب رحمان دا بندہ دوسرا مد مقابل آ گیا شیطان دا بندہ یا شیطان دا شتونگڑا ٹھیک ہے اچھا او اس جنہ دے وچوں بھی ہوندے او انساناں دے وچوں بھی ہوندے قل اعوذ برب الناس مالک الناس سورت ساری پڑھ کے دیکھ لو تے وچ پاون والے انسان بھی ہوندے تے شیطان بھی ہوندے انسان بھی شیطان دے تابع ہوندے تے جن بھی شیطان دے تابع ہوندے شیطان اگر ہوویں جن دی صورت وچ ہوویں تو شتونگڑے ہوندے تے اے ہوویں تے وچ جڑے شیطان دے تصور کیتا جاندے انسان بھی ہن آ جاؤ ایک پاسوں آ گیا رب رحمان دوسرے پاسے شیطان رب رحمان دی طاقت ود شیطان دی گھٹ رب رحمان دے بندے دی طاقت ود شیطان دے شتونگڑے دی گھٹ یا ود بندے دے مقابلے اچھا ٹھیک ہے جی شیطان رب دے مقابلے کوئی قدر و قیمت نہیں رکھدا اے شیطان دا شتونگڑا شیطان دا بندہ شیطان دا چلڑا او بھی رب رحمان دے بندے دے مقابلے کوئی قدر و قیمت نہیں رکھدا ادو داتا حجویری ہوے ادو شیطان دا شتونگڑا ہوے تے داتا حجویری دے مقابلے دی کیا قدر و قیمت ہونی اوتے تے خود شیطان کوئی قدر و قیمت نہیں رکھ سکدا شتونگڑے دی کیا قدر و قیمت ہونی صحیح گل اچھا اور رب رحمان دا بندہ ہوے ادو شیطان دا شتونگڑا ہوے مینوں دسو طاقت کہندی بے مثال ہے وار کہندا کامیاب ہونا ہے شیطان دے شتونگڑے دا کامیاب ہونا ہے یا ولی دا وار کامیاب ہونا ہے ولی دا بندے دا رب رحمان دے بندے دا اچھا دوسرا پھر اگلی گل تے آؤ ایک ہوندی ہے طاقت دتی رب رحمان دی دوسری طاقت دتی ہوندی ہے شیطان دی رب رحمان اپنی طاقت اپنے بندیاں دے وچ ظاہر فرما چڑھدا ہے جویں انبیاءاں دے وچ ظاہر فرما چڑھدا ہے انبیاء علیہ السلام دے وچ ظاہر فرماوے تبلیغ دی صورت وچ حق بیانی جے اگر ظاہر کراوے عجائب کماں دی صورت وچ تے معجزات بندے مردہ نو زندہ کرنا ٹھڈا مارنا قوم باذن اللہ مردہ زندہ کر دیونا اے طاقت رب دی ظاہر ہوئی موسیٰ کلیم دے وچوں انگلیاں مبارک دے وچوں چشمے 12 جاری کر دیونے چشمے اپنی انگلی مبارک دے وچوں جاری ہونے اے طاقت رب رحمان دی ظہور کیتا نبی دو عالم صلی اللہ علیہ وسلم سرکار دے وچوں پرندہ مٹی دا بناونا پھوک مار کے اڑا چھڑنا زندہ کر دیونا انہوں جاندار بنا دیونا یہ طاقت اصل رب دی ظہور کی عیسیٰ علیہ السلام دے وچوں معجزات دی صورت دے وچ اچھا میرے دسو ہن اے رب سونے دی طاقت ہونی طاقت رب سونے دی ظہور کرے جس ٹائم رب رحمان دے بندے دے وچوں رب دی طاقت ظہور ہونی انبیاء دے وچوں سی معجزات آکھا جاسی حق بیانی آکھا جاسی اولیاء دے وچوں ظاہر ہوے حق بیانی آکھا جاسی کرامات آکھا جاسی اچھا اور اے دا مطلب طاقت رب دی بھی ظاہر ہوندی او دے خاص بندے دے وچوں ہے طاقت شیطان دی بھی ظاہر ہوندی او دے شتونگڑاں دے وچوں ہے شتونگڑاں بالکل چلڑیاں دے وچوں اچھا ادو جی میں عجائب تے عجیب و غریب تے انوکھے کام انبیاء تے اولیاء دے وچوں ظاہر ہوندے نے ادو میں انوکھے کام جادوگراں دے وچوں ظاہر ہوندے نے صحیح
ٹھیک ہے ادے طاقت شیطانی نو اثر ہے ادے طاقت رحمانی نو